سی تے کو تیرا پیو نہ کرے دا سی جتنا رب کریم تیرے نال محبت تے پیار کرے دے اتنا پیار اللہ دی قسم ماما پوری کائنات دیاں کٹھیاں تھی وجن کہیں بندے دے نال پیار نہیں کرے دیاں جتنا اللہ کریم پروردگار اپنے بندے دے نال پیار کرے دے اللہ ہی انسان دی قیمتی ترین متاع عظیم ترین متاع بہترین ترین متاع عظیم ترین سامان زندگی دی قیمت کو مدے سامنے کھول کھول کے بیان کیا کرے دے خیال کری اپنی قیمتی زندگی کو روح نہ چھوڑی دال نہ چھوڑی ضائع نہ کر چھوڑی برباد نہ کر چھوڑی اپنی زندگی کو قیمت والی زندگی کو بے خلا نہ بناویں چاہ بے قیمت نہ بناویں چاہ خیال کری تو جتنا جی گنے جتنا دنیا دے اندر وقت گزار گنے جتنا دنیا دے اندر عیش و عشرت دے نال وقت گزار گنے جتنا ٹھاٹ دے بار دے نال زندگی گزار گنے اپنے پھوپڑی دے اندر دماغ جو موجود ہے مجھے اندر یہ بات سامنے رکھی ہر ویلے نگاہ دے اندر رکھی انکا قادر الی ربک قدحا فملاقی اے بندہ لحظہ بلحظہ لمحہ بلمحہ قدم پر قدم لمحہ بلمحہ ایک ایک منٹ ایک ایک سیکنڈ تیرا جڑا گزرتا پہ تیرا دنیا دے اندر روپیہ بسر تھی دے قادر الی ربک ہر لحظے تو اپنے رب کی طرف چلتا پہی اپنے رب کی طرف مسافر ہیں فملاقی ایک جہانا ایسا ہمنے جو پوری کائنات دے خالق دے سامنے تو کھڑا ہو سے تے حاضر ہو سے سبحان اللہ انکا قادح الى ربک قدحا اے ملک صاحبہ انکا قادح الى ربک قدحا تو ہر ویلے ہر لحظہ اپنے رب دی ملاقات تو بھی اٹھوٹی خان صاحبہ انکا قادح الى ربک قدحا تو ہر روز اپنے رب دی طرف مسافر بنا کھڑی ملک صاحبہ تو بھی مسافر رہی خان صاحبہ تو بھی مسافر رہی تاجرہ تو بھی مسافر رہی ذمہ دارہ تو بھی مسافر رہی طالبہ تو بھی مسافر رہی استادہ تو بھی مسافر رہی مفتیہ تو بھی مسافر رہی دنیا دا تھنیاں دنیا دے اندر سارے گل تارن والا جاگیردارا ظالمہ اور تو بھی مسافر رہی تے مظلومہ پریشان تو بھی نہ تھی انکا قادح الى ربک قدحا فملاقی مظلومہ تو بھی مسافر رہی یتیمہ تو بھی مسافر رہی بیوہ عورت تو بھی مسافر رہی دنیا دے اندر مظلوم ترین لوگوں پریشان نہ تھی وہ انکا قادح الى ربک قدحا فملاقی تساں بھج نہیں وے سکدے تساں لک نہیں وے سکدے کہیں دنیا دے کونے دے اندر محفوظ رہ نہیں وے سکدے اللہ فرمائے انکا قادح الى ربک قدحا فملاقی جے بندے دا پتر رہی آدم دا پتر رہی حوا دا بیٹا ہی تے حوا دی دھی آئی انکا قادح الى ربک قدحا فملاقی تو کتھیں نے بھج سکتا کتھیں نے بن سکتا ایک جانا اے جاؤنے تو اپنے رب دے نال مل سے فملاقی تیری ملاقات پوری کائنات دے خالق دے نال تھی ہونی ہے تیری ملاقات پوری کائنات دے رازق دے نال تھی ہونی ہے تیری ملاقات پوری کائنات دے جبار دے نال تھی ہونی ہے قہار دے نال تھی ہونی ہے جے ظالمین خیال کری ظلم کر کے دنیا دے وچ گزار کے ویلا پئیں خیال کری تیری ملاقات جابر عظیم پروردگار قہار دے نال تھی ہونی ہے اگر تو لوگاں دا حق کھا کے ویلا پئیں لوگاں دے ظلم کر کے ویلا پئیں لوگاں دے نال زیادتی کر کے ویلا پئیں ٹھاٹ باٹ دے نال زندگی گزار کے ویلا پئیں اپنی چودراہٹ تے اپنی طاقت دے نشے دے وچ مخمور تھی کے ویلا پئیں خیال کری تیری ملاقات ملک الملوک دے نال تھی ہونی ہے ملک الملوک دے نال تھی ہونی ہے
بادشاہ دے بادشاہ دے نال تھی ہونی ہے. اللہ دے محبوب نے فرمایا قیامت والے دیوار جڑے رب کریم دے نال ملاقات والی تھی ہونی ہے, کل قیامت والی دیوار عظیم پروردگار نے اپنے ہتھاں دے اندر پوری کائنات کو چاگن ہے. زمینہ کو اللہ اپنے ہاتھ دے چاگن سی, آسمانہ کو اللہ اپنے ہاتھ دے چاگن سی. السماوات والارض مطویات بیمینہ سبحان, او سبحان ذات پاک ذات پوری کائنات